بند کر بد گھر ون میرے حسین نو پانی دے دیکھا میرے پاسے مکان کا دینا ختم ہو گئی میری پڑھائی علی بادشاہ ٹرے حق بنتا ہی نہ جی سید بیٹھے حق بنتا ہی نہ علی پتر نو پانی دے ویا لیکن حسین گواہ نے راویہ دنی علی بادشاہ بیٹے نو پانی نہیں دیتا اتھے ہے جتھا درد ہماری دھی ستی ہے علی بادشاہ جھک دے اتنے جھکن رونا میرے امام تے میرے امام یہ ہنجو لڑ کے بیٹی دی چہرے پہ آئیں تڑپ کے اٹھی علی دی تھی بابا میرے جیندے وقت رونا کیوں روندے ہو زینب تو ستی ہوئی دیکھے نا حسین پانی بیٹھا میری سین جام پانی دے بھرے میرا دے سامنے علی شبیر حسین بہن پانی لے آئی بی دی آواز پیانی آئی شبیر جڑا سمنا سام لیا آج تو بعد وعدہ کرے نیا جتھا پانی منگ سے جدا منگ سے بہن پانی دے سیا تھکے نہیں مقام دے نہیں شاہ جی میری سین دستور بنایا بھرا دے نال سمنی آئی ایک سجیوں رکھ دی آئی جام ایک کھبیوں رکھ دی آئی حسین سجات ودھاوے بی بی اے جام چاہ دے کھبیوں ہاتھ ودھاوے بی بی اے جام چاہ دے دی آئی بی بی آدھی آئی شبیر وعدہ پئی کر دیا جے تائیں جیسا تینو پانی پلے سا رونا میرے امام دے رو کے فرمائے دے زینب وعدہ نہ کر ہو سکتے شریف جڑ ویندن امیر غریب ہو ویندن ہو سکتے ایک موقع ہی ہو جاوے میں پانی منگا تے تو مجبور ہو بد قسمت بندہ جڑا ماتم نہ کرے سی بی بی دی آواز بیان دی نہیں شبیر بہن وعدہ کر لی پانی ضرور دسا کیڑا بندہ جڑا سینے تے ہاتھ نہیں آندا وے کہ میرے پاس شاہ جی ختم ہو گئی پڑھائی علی نو 13 ضرباں لگ گئی علی بادشاہ نو کوفے ضرب لگ گئی علی دی دھی جام پانی دا بھر کے بھرا دے کول لے آئی علی پانی پی بہن پانی لے آئی 28 سفر حسن دے میت جو تیر کٹ دی رہی ہے دعا منگی رہی ہے شالا پانی منگے تے میں بھرا نو پانی دے او جوانا من منبر دی قسم 28 رجب بہن بھرا مدینہ چھوڑا علی دی دھی دعا منگی رہی ہے شالا پانی منگے 3 شبان مکی آئی دعا منگی رہی شالا پانی منگے 8 ذی الحج بدھے احرام ٹوٹ گئے دعا منگی رہی ہے شالا پانی منگے منبر دی قسم 2 محرم نو کربلا یہ دعا منگی رہی ہے شالا پانی منگے میں بھرا نو پانی دے ہوا بعد قسمت جو بندہ جڑا ماتم نہ کرے سی جلے 7 محرم دی دیگر ڈھل گئی ہے پانی بند سر تو میری سین چادر چل آئی ہے دستے دعا بلند کر گیا دی اللہ شالا پانی نہ منگے تھک نہیں جڑے مکانی وہ مکان دے میں ہزار دفعہ شالا جوان بیٹھا نوکر بہت سونا بیٹھے رہے نوکر بھائی جان ویکھے میرے پاس 7 محرم دی گر ڈال گئی رو کے بھیا جی اللہ شالا پانی نہ منگے 8 محرم تے دعا منگی رہی شالا پانی نہ منگے 9 محرم تے دعا منگی رہی شالا پانی نہ منگے او محمود علی عمر منبر دی قسم دامی دی رات بہن تے بھرا بکرے پہ مج بیٹھے پانی دہائی کوئی نہ دی رہی اللہ شالا پانی نہ منگے ختم ہو گئی میری بڑائی دا میری دھمنی اکبر آخری اللہ کی دعا منگی رہی شالا پانی نہ منگے غازی دی علم دی قسم چاہ کے پیانا اکبر نو برچی لگ گئی آدھی رہی شالا پانی نہ منگے قاسم دی لاش تے گھوڑے بھاج گیا دی رہی شالا پانی نہ منگے اللہ گواہ اسرا نو پرائے پھلا تیر لگے دعا منگی رہی شالا پانی نہ منگے او محمود علی بی بی